سینے نہ لائے اصغر پاک نو چاکی میں باہر نکلن لگن اے معصوم اس علامت تعلو نال چپک دے پین پیاس وجہ تو میرے امام نے چاہی نے خیمے جو باہر نکلن اصغر پاک دی امبر باپ پاک رو کے فرمائے اے میرے سر دے تاجا منت رویا ایک باری اسی مہینہ دے بار میرے پتر واپس لے آویا فرمایا دل دا نہیں حل کیا دل نہیں حلا میں اپنے پتر نال لو گالی کرنا چاہنی ہے تیرے ذوق کو پیش کر چھوڑا سبحان اللہ اصغر پاک نال لو گالی کرنی ہے ماں کیڑی گال کرنی ہے اے اصغر پاک نو میرے امام علی مقام دی جھولی چچا کے اماں رو باپ پاک پتہ آئی دیڑا گئی واپس کوئی نہیں ہوئی یہ کند تے مورا کے سیدہ رباب کے فرمایا سیدہ رباب پاک کند تے مورا کے فرمایا میں دکل فردوسی چن بچڑا تو صاحب رضا فرزندے ہے بچڑا کف بے گانی دا کرے مادہ نام بلند نہ آوے جنابہ سیدہ پاک کیا پہ فرمینین اصغرہ خیال کرے میں نددین تو خردان تھی نبیے میں کف بیگانی دیامی میں بیگانی کف دیم اتو ایام تو ایسے تیر ہاتھ چلے اس ویلے بابن تکلیف نہ دے میں جلے ویسے کیا پہ فرمینین میں دکل فردوسی چن بچڑا تو صاحب رضا فرزندے ہے بچڑا کف بیگانی دا کرے مادہ نام بلند نہ آوے ہر برباب دے کرے ہس کے تیر پسندے بد شامی آکے نہیں گردہ معصوم بغیرت من بڑی مہربانی تیری اللہ تو سلامت رکھے نارا دا ٹائم نہیں ٹائم بڑا مکیے مختصر کرا جناب اصغر پاک نو میرے امام علی مقام چاہے دین کاری قرآن نے قرآن نو سینے نہ لے اصغر پاک نو چاہ کے میدان وال ٹر دے وینن ظالمر تے حسین ڈر گئے او قرآن چاہ کے آنے قرآن میلہ کی دیا میں اور حسین جنگن کراؤنا چاہنے میرے امام نے فرمایا ظالمہ جوی دیوے سمجھے اے قرآن نہیں یہ تکاری قرآن ہے علی کے گھر کا ہر بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے فرمائے قرآن دکاری ہے چاہ کے میرے امام علی مقام گئے اصغر دے کان تے منہ رکھ کے فرمایا جاگ دے پہ بھیا یعنی اٹھ بیٹھ لگ دیا نہیں تو میرا مزہ خراب تھی نہیں توجہ میرے والے میرے امام علی مقام نے اصغر دے کان تے منہ رکھ کے فرمایا بیٹا اصغر اگر تو آکے تیرے واسطے پانی منگا جا میرے ابا جوڑی پڑھ دیا جملے تا ایک آشکانا ہی پانی منگا جا اصغر پاک بابے دے حتاں دے سر ہلا کے عرض کی دے بابا نا علی دے گھر دا بچہ یزیدیاں دے گھر دا پانی نہ پیس اتنا ایک قصیدہ اردو دا قصیدہ میرے بجیونی پڑھ دیا اصغر پاک دے کند تے منہ رکھ کے فرمایا اصغرہ اگر تو چاہے تیرے واسطے پانی منگا لیکن صرف موندے ہاتھوں تے سر لا کے عرض کیتے میں نے پانی نہیں چاہیے اصغر پاک کیا بے فرمائے بولا پیو دے ہتھا تے تڑپ کراہی اے غیور دا پترے غیور انہاں بدبختاں کیا سمجھے شبیر دا جن مجبور بنا پانی دے تر ونجنا اسا سجادہ دستور بے پیر دا پانی نہ پیسا یہ موت منو منظور اللہ اکبر بس گل مکاؤں لمبی شہادت نہیں بس میں مکاما علی اصغر پاک دلے ہاتھ ہن اس ظالم تیر مارن دا ارادہ کیتے کہ او تیر ہائی